الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما اما بعد فإن احسن الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ الضلالۃ فی النار اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی اللہ پاک دی ذات پاک واسطے، درود و سلام آقا نامدار امام الانبیاء سید الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ دوستو بزرگو، اللہ الرحمن دی پاک کتاب مطہر معلا دا چوتھا سپارہ سورت دا نام سورت آل عمران۔ اللہ پاک نے اپنی پیاری کتاب قرآن مجید دے اندر ارشاد فرمایا کہ تواڈے اللہ دی بادشاہی ہے زمین اور آسمان تے، اور اللہ دی ذات ہر چیز سے طاقت رکھن والی ہے۔ اس اللہ دی طاقت ہر چیز تے ہے۔
بس آپ اس مختصر دے وقت دے اندر اللہ دی طاقت دے بارے قرآن جو ویکھنا ہے. اللہ نے اپنی طاقت دے بارے آپ بندیاں نو دسیا ہے کہ تہاڈا اللہ کتنا طاقتور ہے. اسی سوچنے ویکھنے بھی کافر لوگ بھی مانتے سن جدو دریا دے اندر جاندے سن نا کشتی ڈولدی سی تے وہ آکھدے سن کہ ہن آسمان والے نو پکارو ایتھے او دی طاقت کم دے گی. اللہ دی طاقت کم دے گی، ہور کسے دی طاقت نہیں رہ گئی. اللہ دی ذات نے مثالاں آپاں بے شمار مثالاں اکھاں نال ویکھنے بڑا زبردست ایکسیڈنٹ ہوئے نا جی تے بندے بچ جان تے آپاں آنے اللہ دی قدرت، اللہ دی طاقت نالے بندے بچ گئے نے، نہیں تے بچن والا کام کوئی نہیں سی. میرے بھائیو، قرآن سنیا ایمان تازہ ہوندا ہے تے اللہ دیاں گلاں سنیا بھی ایمان تازہ ہوندا ہے. اللہ پاک نے اپنی طاقت دا ذکر کرتے ہویا پہلے سپارے دے اندر ایک بات بیان کیتی ہے، اور اللہ پاک نے جتنے مثالاں دیتیاں نے اتنے اپنے بندے نو واضح آکھیا کہ میں اے بھی کچھ کر سکنا، میں اے بھی کچھ کر سکنا. قرآن دی مثال اللہ پاک نے قرآن دیاں کچھ آیتاں بدلیاں تبدیل کیتیاں. نبی علیہ الصلوۃ والسلام دے دو صحابی تفسیر ابن کثیر وچ لکھیا ہے، قرآن دی تفسیر وچ دو صحابی انہاں نوں ایک سورت یاد سی، وہ نماز وچ پڑھدے سن. سویرے اٹھے تے انہاں او سورت نو بڑا یاد کیتا، لیکن انہاں دے ذہن دے اندر وہ سورت نہ آئی، نکل گئی سورت ذہن وچوں. بڑا پریشان ہوئے، ایک دوسرے کو پوچھا کہ اسی نماز سورت پڑھتے سن یاد کیوں نہیں آ رہی. تفسیر لکھیا ہے نبی علیہ الصلوۃ والسلام کو آئے تو نبی علیہ الصلوۃ والسلام آ کے دسیا تو محبوب پیغمبر نے فرمایا کہ اللہ پاک نے اس سورت نو منسوخ کیتا ہے، او دی جگہ تے اللہ پاک نے نواں حکم نازل کیتا ہے تے جیڑا حکم منسوخ کیتا ہے او دلاں وچوں لا لیا ہے، دلاں دے وچوں اتار لیا ہے. وقت ہے میرے اندر ایسی طاقت ہے. مثال دے کے دسن ما ننسخ من آیت او ننسہا نأت بخیر منہا او مثلہا علم تعلم ان اللہ علی کل شیء قدیر. جیڑا حکم اسی منسوخ کرنے کوئی آیت بھی اسی منسوخ کریے او دی جگہ تے نواں حکم آ جاندا ہے. اللہ پاک فرماتے نے علم تعلم، اسی اس اگلی گل نو نہیں رکھیا لوکی گلاں نہ کرنا کہ فلانی آیت پہلے ہے سی ہن کیوں نہیں ہے. اللہ فرماتے نے اے میرے نبی علم تعلم ان اللہ علی کل شیء قدیر. تو جانتا نہیں ساڈیاں طاقتاں نو ہے اسی او حکم دلاں وچوں اتار لیا ہے. اللہ پاک نے قبلہ بدلیا، قبلہ بدلیا، کچھ لوکاں نے قبلہ نہ بدلیا، کچھ لوکاں نے اپنے قبلے نو نہ بدلیا. یہودیاں نے برا محسوس کیتا، عیسائیاں نے برا محسوس کیتا،
اللہ پاک فرماتے ہیں والے کل وجہتن ہوا مولیہا فاستبقوا الخیرات اینما تکونوا یات بکم اللہ جمیعا۔ اللہ پاک فرماتے نے ہر بندے دا حق بندا ہے کہ وہ ساڈے آکھے لگ جاوے، ساڈیاں مرضیاں کرنیاں شروع کر دے وے، ساڈے حکم نال ساڈیاں گلاں نال اونوں نیکیاں ملن گیاں، چنگے کم دی پہل کرے، چنگا کم پہلو کرے۔ اللہ پاک فرماتے نے جیڑا چنگا کم نہیں کرے گا اللہ وہ نس جائے گا، وہ تیرے کول نہیں آئے گا۔ اللہ فرماتے نے اینما تکونو یات بکم اللہ جمیعا، تسی جتھے بھی ہو تہاڈا اللہ تانوں کٹھیاں کر لے گا۔ اللہ پاک کیویں؟ اللہ فرماتے نے ان اللہ علی کل شیء قدیر۔ اللہ تعالیٰ فرماتے نے میں انج کرن تے طاقت رکھنا، میرے اندر اتنی طاقت ہے تو نس نہیں سکیں گا، تو جا نہیں سکیں گا، تو کسے پاسے پھر نہیں سکیں گا، میرے اندر اتنی طاقت ہی ہے۔ ایک بندہ کو بستی دے کولوں دی گزریا، بیت المقدس دے کولوں گزریا، بیت المقدس ادو ختم ہو چکیا سی، ادو تباہ ہو چکیا سی، اودیاں بربادیاں ویکھ کے آکھن لگا اللہ ایس بستی نو دوبارہ کیویں زندہ کرے گا، ایس بستی جڑی تباہ ہو چکی ہے اس نو دوبارہ کیویں زندہ کرے گا۔ اللہ پاک فرماتے نے اسی اس بندے نو اس جگہ تے لٹا دیتا، اس جگہ تے وہ سو گیا۔ اللہ نے مثال اپنے واسطے قرآن دے اندر بیان کیتی ہے، وہ بندہ اس جگہ تے سو گیا۔ اللہ فرماتے نے او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا، او جڑی بستی بالکل تباہ ہو چکی سی، مختصر جی بات او دے کولوں دی او بندہ گزریا، آکھن لگا اے بستی کیویں زندہ کریں گا۔ اللہ پاک فرماتے نے اسی اونوں اسے جگہ تے سوا دیتا، اونوں کئی سال گزر گئے اس جگہ تے ستیا۔ رب العالمین فرماتے نے واہ سالاں تو بعد اسی اونوں اٹھایا تے او دے کولوں پوچھیا کالا کم لبستا، تو تے کتنی دیر ٹھہرے آئے ہیں؟ آکھن لگا آدھا دن یا اس تو بھی تھوڑی دیر یا میں ایک دن اس جگہ تے ٹھہرے آئے۔ رب العالمین فرماتے نے اسی او دیاں امام کائنات نے فرمایا او دیاں اکھاں دے اندر رب نے سب تو پہلے روح پھونکی اکھاں دے اندر، باقی سارا جسم او دا مردہ سی ہے، اکھاں دے اندر اللہ نے روح پھونکی کہ اپنے جسم نو زندہ ویکھ لوے، اپنے جسم نو زندہ ہوندیاں ویکھ لوے۔ اکھاں دے وچوں روح آئی ہے، سارا جسم اس بندے دے سامنے زندہ اللہ نے کر دیتا۔ رب العالمین فرماندے نے او دی اسواری نو بھی اساں زندہ کیتا، زندہ کرن تو بعد اساں اس بندے نو آکھیا کالا عالم ان اللہ علی کل شیء قدیر۔ تو جانتا نہیں اسی اس طرح کرن تے قادر ہاں، اس طرح کرن تے قادر ہاں۔ کل مختار مولا مالک مرضیاں دا، بھائی وال نہ کوئی مشیر دا، نہ محتاجی نہ کسے دی لوڑ نو، نہ کوئی نائب نہ کوئی وزیر دا، ایک وال بھی ونگا نہیں کر سکتے، رل کے نبی ولی تے پیر فقیر دا، چن تارے زمین اسمان سورج حکم من دے نہیں بلا تاخیر دا۔
سورج مشرق روز نکال دائی آوے مغربوں کوئی نکال دسے او دسے چن دی روشنی بند کر کے یا کوئی ہور نواں دیوا بال دسے اے تا بڑے لمے چوڑے سلسلے نے چھوٹی موٹی کوئی دے کے مثال دسے یہ وہ حشر تک دن چڑھائی رکھے ہے کوئی ایسا جو رات لیا دے وے یہ وہ رات ہی رات پائی رکھے ہے کوئی ایسا جو دن چڑھا دے وے او پکی کھیتی تے گڑا جے پا دے وے کیڑا جمیا جیڑا ہٹا دے وے او سالاں تک جے بارش نو روک رکھے ہے کوئی ایسا جو می ورا دے وے اور می وراونا تے ایک پاسے ایک کڑی نہیں کوئی اتار سکدا بھیڑ یونس نو پئی نہ گئی کٹی جدو اللہ نے کٹی تے خوب کٹی ہے جدو مشکل ایوب دے پیش آئی ہے کٹی اللہ کے دسو ایوب کٹی ہے یوسف پارو تکلیف یعقوب پائی ہے کٹی اللہ کے دسو یعقوب کٹی ہے اور مشرق ورلیاں برلیاں من لیندا نہیں قرآن تے کر اعتبار سکدا تے جس کسے نو رب ہدایت دے دے کوئی نہیں ایسا جو انہوں گمراہ کر دے تے جنہوں خود خدا گمراہ کر دے کوئی نہیں ایسا جو اس لئی راہ کر دے عزت ذلت خدا دے ہاتھ ساری باویں سونا تے باویں سوا کر دے فقیر جے کسے نو کر دے وے کوئی نہیں ایسا جو اس نو شاہ کر دے جے وہ چاہے تے ابرا دے ہاتھیاں آنو ابابیلاں دے ہتھوں تباہ کر دے جے وہ چاہے تے موسیٰ نو رکھ لوے تے پہاڑ نو ساڑ سوا کر دے جے وہ چاہے اسمانہ نو ڈیگ کے تے دنیا پھر فور تباہ کر دے اے او دیاں مرضیاں نے اے طاقتہ نے اسے اللہ دیا رب العالمین فرمان دے نے میرے بندیو میری طاقت تسی ویکھو دنیا دے اندر ویکھ دیو موسیٰ گیا قوم آکھنے لگی ان مکے ہی مکے رب العالمین فرمان دے نے قرآن دے اندر اسا ناممکن ممکن بنا دیتا اسی آرڈر کیتا تفسیر لکھا پانی نو اس نے رستے بنا دیتے طاقت ہے ایسے اللہ نال تعلق ہونا چاہیے جڑا سب تو زبردست ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر اللہ فرماتے نے تسی میرے نبی تسی آکھو اللہ دی بادشاہی ہے اللہ دی بادشاہی ہے زمین تے اللہ دی حکومت ہے اللہ دی مرضیاں نال زمین تے سب کچھ ہوندا ہے کسے دیاں مرضیاں نہیں چل دیاں اللہ دیاں مرضیاں چل دیاں نے عزت رب دی مرضی نال ملدی ہے آنے بے آواز ہے رب دی لاٹھی بے آواز ہے رب دی لاٹھی کیتیاں دا پھل پاویں گا بے آواز ہے رب دی لاٹھی جدو انہیں تباہ کرنا ہے تے تینوں پتہ ہی نہیں لگنا ہر چیز مک جانی ہے تے جدو انہیں عزت دینی ہے تینوں پھر بھی پتہ نہیں لگنا انہیں عزتیں دے چھڑنیاں نے وہ آخدہ بیدک الخیر میرے ہاتھ دے اندر بھلائیاں ہی بھلائیاں نے انک علی کل شیء قدیر میں ہر شے تے طاقتور ہاں میں ہر شے تے طاقتور ہاں میں بڑا کچھ بدل سکنا ناممکن نو ممکن بنا سکنا رب العالمین نے بڑیاں سونیاں گلاں قرآن وچ کیتیاں نے آپاں نو سمجھاؤن واسطے اللہ تو طاقتور تا ہے لیکن ایک ٹائم نبی تے ایسا آ گیا او دیاں گلاں لوگ کرن گے کہ احد دے اندر نبی نال کی ہو گیا نبی نال انج کیوں ہویا تو طاقتور ہے
لیکن نبی نال اس طرح کیوں ہو گیا ہے؟ لوگوں نے نبی نال اس طرح کیوں کیتا؟ تو طاقتور ہے۔ اللہ پاک فرماتے ہیں اولم اصابتکم مصیبت قد اصبتم مثلیہا قلتم ان ھذا قل هو من عند انفسکم ان اللہ علی کل شیء قدیر۔ اللہ پاک فرماندے نے تسی تھوڑا جہا پیچھے جا کے بدر والا دن ویکھو، بدر والا دن ویکھو، اسی ناممکن نو ممکن بنایا ہے، لیکن احد والے دن پھر کی بنیا ہے؟ اللہ فرماندے نے من عند انفسکم، اے سارا انہاں دی اپنی وجہ تو ہویا ہے تے اساں انہاں نو وکھایا ہے، انہاں دی وجہ کر کے سب کچھ ہویا ہے، اساں انہوں وکھایا ہے۔ اللہ پاک فرماندے نے اسی انہاں بندیاں نو انہاں نو احد والے جنہاں نو اساں آزمایا ہے، تسی میری طاقت ویکھو، وَأَوْرَثَكُمْ أَرْضَهُمْ وَدِيَارَهُمْ وَأَمْوَالَهُمْ أَرْضًا لَّمْ تَطَئُوهَا وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرًا۔ اسی انہاں بندیاں نو انہاں زمیناں دا وارث بنا چھڑیا، انہاں زمیناں دا جنہاں دے اے وارث نہیں سی ہے، اسی انہاں جگہ دا اس مدینے دیاں زمیناں دا اساں وارث بنا چھڑیا اپنے محبوب پیغمبر دے صحابہ اکرام نو ہے۔ اللہ پاک فرماتے نے انہاں لوگاں نو اساں باہر کر دیتا، وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرًا۔ اے ساڈیاں طاقتاں نے، ساڈیاں طاقتاں نے، اللہ دیاں طاقتاں نے۔ خدایا تیری ذات عالی نرالی، تو اسمان زمیاں دا وارث والی، پیغمبر بھی تیرے نہیں دردے سوالی، انہاں دی بھی تیرے ذمہ رکھوالی ہے۔ تو ساری ہی دنیا دا رازق صدا میں، نہ کچھ آپ پیویں نہ کچھ آپ کھاویں، فرشتے بھی تیرے نہ کھاندے نہ پیندے، پتہ نہیں بیچارے کدے سر تے جیندے، ارب خرب کیتے تو انسان پیدا، اے لکھاں ہی قسماں دے حیوان پیدا، بگیاڑ تے شیر چیتے ہزاراں، درندے چرندے بہت بے شماراں، پنچھی پرندے قطاراں قطاراں، اے کانتوں تے چڑیاں جو ڈاراں دی ڈاراں، تے ارباں دی تعداد جناں دی آئی، کسے نو بھی اس دا حساب ہی نکائی، تو ایک ایک جی جی نو روزی پہنچائی، تینوں ہی سجدی ہو تیری خدائی۔ کدوں دا تو سورج تے چانو چڑھایا، کدی آپو وچ نہیں کوئی ٹکرایا، آپو اپنے وقتاں تے چکر لگاندے، او ڈیوٹی تو ایک منٹ پیچھے نہیں آندے، ساڈے تے گڈیاں کھے پیندیاں نے، کتے موٹراں چڑھدیاں رہندیاں نے، کناں وچ کتے پیندیاں نے آوازاں، بندے مار دیتے ہوائی جہازاں، سمندراں وچ کتے غرق بحری بیڑے، کتے کشتیاں کھاندیاں نے تھپیڑے، کنی اچھی سطح دا تیرا نظام ہے، کنا پکا پیڑا تیرا انتظام ہے۔ اللہ پاک دی طاقت دیاں گلاں ہو رہی نے، اللہ پاک فرماتے نے میری طاقت ویکھنی ہے، واللہ خالق کل دابۃ من ماء، اللہ فرماتے نے میں اللہ نے پانی تو کئی چیزاں بنائیاں نے، پانی تو جانور بنائے نے، پانی تو ساری چیزاں بنائیاں نے۔ اللہ پاک فرماتے نے وَمِنْهُم مَّن يَمْشِي عَلَى بَطْنِهِ، تسی ویکھو کئی چیزاں نو اساں پیٹ دے بل توریا ہویا ہے، سپ نو پیٹ دے بل توریا ہویا ہے۔ وَمِنْهُم مَّن يَمْشِي عَلَى رِجْلَيْنِ، تے کئی چیزاں نو اساں دو لتاں دے بل توریا ہویا ہے، دو لتاں دے بل دو لتاں تے ٹردے نے۔ وَمِنْهُم مَّن يَمْشِي
علی اربع تے کئیاں نو اساں چوں لتاں تے ٹوریا ہویا ہے۔ اللہ پاک فرماندے نے تسی ویکھو اے کم کنے کیتا ہے۔ اللہ فرماندے نے تسی آکھو گے ان اللہ علی کل شیء قدیر، تسی آکھو گے اللہ تعالی ہر چیز سے طاقت رکھن والا ہے، انج کر سکتا ہے۔ ایک مثال اللہ پاک نے اپنے واسطے بیان کیتی ہے سورۃ الکہف دے اندر۔ اللہ فرماتے نے وَاضْرِبْ لَهُم مَثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا كَمَاءٍ أَنزَلْنَاهُ مِنَ السَّمَاءِ فَاخْتَلَطَ بِهِ نَبَاتُ الْأَرْضِ فَأَصْبَحَ هَشِيمًا روح الریاح۔ مثال اللہ پاک نے بیان کیتی ہے دنیا دی زندگی دی۔ اللہ پاک فرماندے نے انج ہی ہے جویں تسی اپنی زمین دے اندر کوئی چیز بیج دے ہو اور وہ مضبوط ہوندی ہے۔ اللہ پاک فرماندے نے مضبوط اتنی ہوندی ہے کہ ہنیری آئے انہوں کوئی پریشانی نہیں۔ اس طرح کڑک دی فصل ہوئے یہ دی مثال لے لو۔ اللہ پاک فرماندے نے تسی بیجی وہ ہو گئی، ایک دن او دا رنگ بدلیا، وہ پک گئی، تسی اس نو کٹ لیا، پھر تسی اپنی زمین جاؤ گے تزروح الریاح، اتھے تیلے کھلرے ہون گے اور وہ ہوا آئے گی انہاں تیلیاں نو اڑائے گی۔ تسی ویکھو گے وہ تیلیاں نو اڑدیاں جڑے ایک دن مضبوط سن۔ رب العالمین فرماندے نے اسی طرح ہی تیری زندگی ہے، میں بھی ایتھے کچھ بیجیا ہویا ہے، زمین تے بیجیا ہویا ہے۔ رب العالمین فرماندے نے جویں تو بیج کے ویکھنا ہے ایک دن تم ہی ویکھیں گا اے زمین بیابان ہوئے گی، صاف ہوئے گی۔ اللہ کیویں وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا، اسی ہر شے تے طاقت رکھنے آئے، جویں تو زمین تے بیجیا ہویا ہے ایویں اساں بھی بیجیا ہویا ہے۔ ہن ویکھنے آ کدوں چنگا پھل آوندا ہے، کدوں بہترین پھل آوندا ہے۔ اللہ پاک فرماتے نے اسی ہن انتظار دے اندر آئے کیڑے پاسوں چنگا پھل آئے گا، کیڑے پاسوں ماڑا آئے گا۔ وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا، یہ ساڈی طاقت ہی ہے، اس ہری بھری فصل نو بدلیا، انہوں پکاوی جگہ تے لے گئے، اسی لے گئے۔ اللہ پاک فرماندے نے تیرے اندر بھی ساڈی طاقت ہی، تیرے اندر بھی اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبا۔ اللہ پاک فرماندے نے تیرے اندر بھی ساڈی طاقت ہی ہے۔ اللہ کیویں؟ اللہ فرماندے نے اللہ الذی خلقکم من ضعف، جدو تو بچہ سی تو کمزور سی ہے، پھر تینوں طاقت بخشی ہے، طاقت تو بعد پھر اساں تینوں جوانی بخشی، جوانی تو بعد اللہ فرماندے نے ضعفا وشیبا، تیرے اندر ایسی طاقت ہے جڑے تیرے کو جوانی کھو کے تینوں بڑھے پہ لے گئی ہے۔ اللہ پاک فرماندے نے وہ کوئی طاقت ہے جڑا تیرا کنٹرول سنبھالی کھڑی ہے۔ وَهُوَ الْعَلِيمُ الْقَدِيرُ، وہ اللہ دی طاقت ہے۔ رب العالمین فرماتے نے میری طاقت ہے جڑی تینوں جوانی دے اندر بڑھیپا تیرے اندر آ جاندا ہے اور طاقت تیرے کو واپس لئی جاندی اپنے وقت نال، اپنے ٹائم نال، تینوں نہیں پتہ لگدا۔ اللہ پاک فرماتے نے لیکن سانو پتہ ہے، اسی یہ ساری چیزاں جاننے ہاں۔ تو میرے بھائیو رب العالمین نے اپنی طاقت دے بارے قرآن دے اندر آپ مسلمانوں دسن دی کوشش کیتی ہے۔ رب العالمین فرماتے نے جڑا تسی گناہ کرتے ہو نا وہ لوگاں نو نہ دسیا کرو، اگر تسی لوگاں نو دسو گے تے لوگاں نو یاد رہ جائے گا، کدی تانوں یاد کرا دین گے۔ اگر تسی نہیں دسو گے ہو سکتا ہے میں تہاڈا گناہ معاف کر دیاں۔
تے پھر لوگ تانوں دوبارہ یاد کراؤن تے تانوں برا لگے. اللہ پاک فرماندے نے اگر اسی چاہیے نا تے تینوں گناہ کردیاں پکڑ لئیے, گناہ کردیاں پکڑ لئیے. اللہ پاک فرماندے ساڈے اندر اتنی طاقت ہے جڑا تو لوکاں نوں دسدا پھرنا نا کہ میں گناہ کیتا ہے, میں گناہ کیتا ہے, میں گناہ کیتا ہے. ساڈے اندر اتنی طاقت ہے کہ تینوں گناہ کردیاں پکڑ لئیے. قرآن کے اندر اللہ پاک فرماتے نے لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم وکان اللہ سمیعا علیما. اللہ تعالی اس بندے نال محبت نہیں کردا, اس بندے نال پیار نہیں کردا جیڑا بندہ اپنے گناہ لوکاں نوں دسدا تے ظاہر کردا ہے. اللہ تعالی تو دے گناہ جاندا ہی جاندا ہے. اللہ فرماتے نے ان تبدو خیرا او تخفوه او تعفوا عن سوء فإن اللہ کان عفوا قدیرا. اللہ تعالی جاندا ہے. اللہ پاک فرماتے نے اگر تو ظاہر کرے میں پھر بھی جاننا ہے, اگر تو لکائی رکھے میں پھر بھی جاننا ہے. اللہ پاک فرماتے نے میں تینوں پکڑن تے قادر ہاں لیکن میں نہیں چاہتا کہ تیرے گناہ کوئی اور سنے. اللہ پاک فرماتے نے میرے اندر اتنیاں طاقتاں موجود نے اور ربا بڑے بڑے تکڑے لوگ زمین تے رہندے نے. اللہ پاک فرماتے نے يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير. اللہ پاک فرماتے ہیں وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ. اسی کسے بندے نو تکلیف دینی ہوئے, اسی کسے بندے نو دکھ دینا ہوئے, اسی کسے بندے نو غریب کرنا ہوئے, اسی کسے بندے نال تنگی دا ارادہ کر لئیے, رب العالمین فرماتے ہیں فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ. اللہ پاک فرماتے نے او دے تو کوئی تنگی دور نہیں کر سکدا. وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ کسے بندے نال اسی بھلائی دا ارادہ کر لئیے, کسے بندے نال آسانی دا ارادہ کر لئیے, امارت دا ارادہ کر لئیے, آرام دا ارادہ کر لئیے, سکون دا ارادہ کر لئیے. اللہ پاک فرماتے نے وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر. اللہ پاک فرماتے نے اسی انہوں بھلائی دیمن تے قادر ہاں, اسی انہوں بھلائی دیمن تے قادر ہاں, سکون دیمن تے قادر ہاں, سکھ دیمن تے قادر ہاں, آرام دیمن تے قادر ہاں. اللہ پاک فرماتے نے اسی طاقت رکھنے ہاں کہ او دے گھر بھلائی پہنچ جاوے, انہوں سکھ پہنچے دکھ نہ پہنچے. اللہ پاک دیاں طاقتاں وَلِلَّهِ غَيْبُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وما امر الساعات الا كلمح البصر او هو اقرب. اللہ پاک فرماتے نے غیب جاندا ہے رب زمین تے آسمان دا. اللہ پاک فرماتے نے اگر میں چاہواں تے دنیا تباہ کرن دا ارادہ کراں, دنیا تباہ کرن دا ارادہ کراں, میں چاہواں اگر اللہ کتنی دیر لگے گی آخدا کلمح البصر. جتنی دیر تک تیری آنکھ جھمکنی ہے, آنکھ جھمکن جنی میں نو کلام ہل باسا میں ہے, آنکھ جھمکن جنگی میں نو دیر لگے گی او ہوا اقرب. اے دے تو جلدی کم ہو جائے گا. اے میں تو آٹے اللہ دیاں طاقتاں اللہ دیاں ذالک بِأَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ وَأَنَّهُ يُحْيِي الْمَوْتَى وَأَنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. اللہ
اللہ تعالیٰ فرماتے ہیں رب العالمین نے آکھیا قرآن دے اندر ذالک بان اللہ هو الحق اے گل سچی ہے گل سچی ہے هو الحق وانه یحیی الموتى میں تینوں دوبارہ زندہ کراں گا گلاں سچیاں نہیں ہے اللہ کیویں کرے گا تیرے اندر طاقت ہے اللہ فرماتے ہیں وان اللہ علی کل شیء قدیر میں طاقت رکھنا میرے کولے طاقت ہے وے میں انج کر سکنا وا ناممکن نو ممکن بنا سکنا ناممکن نو ممکن وَهُوَ الَّذِي خَلَقَ مِنَ الْمَاءِ بَشَرًا وَجَعَلَهُ نَسَبًا وَسِحْرًا میں او ذات ہاں جنہیں تینوں پانی تو بنایا میں او ذات ہاں جنہیں تینوں پانی تو بنایا اللہ پاک پھر وَجَعَلَهُ نصبا وسحرا پھر میں تیری رشتہ داریاں تیرے تعلقات تیرے نسب تیرے قبیلے میں بنائے اللہ پاک فرماتے ہیں وَكَانَ رَبُّكَ قَدِيرًا تیرا رب اے طاقت رکھ دائی تیرا رب اے طاقت رکھ دائی ہے تیرا رب اے طاقت رکھ دائی او انج کر سکدائی ہے او اے طاقت رکھ دائی ہے اللہ پاک فرماندے نے اسی انج کر کے وکھایا ہے اسی انج کر کے وکھایا ہے اسے زمین تے کر کے وکھایا ہے رب العالمین نے فرمایا قل سیروا فی الارض فانظروا کیف بدأ الخلق اللہ پاک فرماتے نے تسی پھرو میری زمین تے ویکھو میں مخلوق نو پیدا کرن دی ابتدا کیویں کیتی ہے تسی ویکھو میں تینوں شروع تو کس چیز دا بنایا ہے ذرا اے تے سوچو اللہ فرماندے نے میں سب کچھ کرن تے قادر ہاں ذرا تو سوچے ذرا آپاں سوچیے کوئی کام دا کام نہیں ہویا میتوں حرکت ہوئی جو میتوں فضول ہوئی کوئی کام دا کام نہیں ہویا میتوں حرکت ہوئی جو میتوں فضول ہوئی ہے اور ساری عمر میں کیتیاں مانے آئیاں کوئی کار نہیں میتوں معقول ہوئی ہے بدیاں ویچ اضافہ ہی گیا ہندہ اے میں خامخواہ زندگی طول ہوئی ہے دوستا حشر نو ہوسی کی حشر تیرا جینا شاپ ذات رسول ہوئی فلک کمب دا وے کے اے میرے فلک کمب دا وے کے عیب میرے ویخ حرکتاں زمین طول ہوئی ہے آجا بھار نہ پا زمین اتے چٹھی قدرتی آن مسئول ہوئی جان لگیاں مینوں ہن پتہ لگا کوئی کار نہیں میں تو معقول ہوئی ہے میرے دوستاں اللہ دیاں طاقتاں اللہ نے اپنی طاقتاں دے بارے چ قرآن دے اندر کئی وراں ذکر فرمایا ہے آپاں نو دسن واسطے کہ تیرا اللہ بڑا طاقتور ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر با برکت ہے وہ ذات اللہ دی با برکت ہے وہ ذات اللہ دی ہے جدے ہاتھ دے اندر بادشاہی ہے زمین تے آسمان دی بادشاہی ہے وہ طاقتاں رکھن والا ہے طاقتاں رکھن والا ہے وہ طاقتاں کرن والا ہے ویکھو غور کرو شروع تو امام کائنات کلے پھر مدینہ کلا اللہ اکبر طاقتاں اللہ دیاں اللہ اکبر اللہ بندہ تلوار لے کے کھڑا ہے آکھن لگا محبوب پیغمبر آج میرے کولوں تینوں کون بچائے گا میرے نبی فرماتے نے کیوں جیاں گلاں کرنا ہے میرا اللہ اور درخت کے ہیٹھاں سی محبوب باری سی آرام فرما رہے ایک واری کلے لیٹے ہوئے نیند بہت آئی تانی نال تلوار سی لٹکائی ایسے حال اندر ارابیک آیا کہن لگا دل وچ بڑا موقع پایا بڑی نال گستاخی دے آ جگایا بے ادبی بڑی نال سی پیش آیا نبی لے کے ہاتھ تلوار کابر سنایا آکھن لگا دس محمد تو مینوں
میرے کول آج کون چھڑاوے گا تینوں ہے رسول اللہ فرمایا طاقت کی تینوں ہے میرا آپ اللہ بچاوے گا مینوں ہے خدا دے پیغمبر نے کلمہ جا کے کافر سن دیا ساری ڈگ پہ آئے خلاف توقع ہزیمت اٹھائی ہے اور پھر تلوار سرور نے چاہی ہے تے فرمایا ہس کے ہون دس مینوں میرے کول کون چھڑاوے گا تینوں ہے میرے کول کون چھڑاوے گا تینوں ہے زمین پیروں نکلی کافر غم وچ ڈوبا فکر جانے اپنی دے اندر سی کھبا چلا جا جہانا دی رحمت نے کے آئے کدی بھی کسے تو میں بدلا نہیں لے آئے نیوی دوڑ پا کے تے ہو جاندہ رہا ویکھو جانی دشمن کچھ بھی نہیں کیا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات آقا فرماتے نے اللہ میرا اللہ میں نو اج بچائے گا میرا اللہ میں نو بچائے گا میرے دوستو اللہ دیاں طاقتاں نے اللہ نے اپنی طاقت دے بارے قرآن وچ بیان کیتا ہے اللہ فرماتے نے لوگاں دیاں پیشانیاں تے روشنیاں چمکدیاں ہون گیاں کچھ لوگ جنہاں دے گناہاں دی وجہ کر کے انہاں دیاں روشنیاں کدے بجھ جان گیاں کدے پھر چمکن گیا اللہ پاک فرماندے نے مینوں وہ بندے آکھن گے اللہ آج کسے دی طاقت نہیں ہوئے ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر اللہ دیاں طاقتاں ہر شے تے اللہ دیاں طاقتاں میں مختصر جی بات کراں مختصر جی ہے اللہ اکبر گل اونی جنی سمجھ وچ آ جاوے گل اونی لمبی نہیں ہے وللہ ملک السماوات والارض اللہ دی بادشاہی زمین تے آسمان تے ہے اللہ پاک فرماتے نے ان اللہ علی کل شیء قدیر اللہ تعالی ہر چیز سے طاقت رکھنے والا ہے ہر چیز سے وہ دیاں طاقتاں نے ہے اللہ پاک فرماتے ہیں وَأُخْرَى لَمْ تَقْدِرُوا عَلَيْهَا قَدْ أَحَاطَ اللَّهُ بِهَا اس دن دی بات ہے امام کائنات جس دن گئے نے اللہ اکبر اللہ میرے بھائیو اللہ دی طاقتاں تساں ویکھیاں نے صحابہ اکرام ہے اللہ تے توکل اللہ تے یقین اللہ تے بھروسہ ہے میرے محبوب پیغمبر دے صحابہ اکرام ہے اتنا یقین رب تے وے اللہ حدیثاں دے اندر تسی پڑھتے ہو وقت مختصر دیا امام کائنات دے پیارے صحابہ اکرام ہے اللہ تے اتنا یقین کر دے اتنا یقین کر دے ایک صحابی دیر نال نماز پڑھن واسطے آیا کرتا صحابہ اکرام نے آکھیا محبوب پیغمبر آ بندہ روز دیر نال آوندا ہے ایک دن میرے نبی نے اس بندے کو پوچھ لیا آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھ لیا روز دیر نال کیوں آوندا ہے آکھدا اکو چادر گھر دے اندر اکو چادر گھر دے اندر ہے او دے نال میں نماز پڑھنا اسے نال میری بیوی نماز پڑھتی ہے میرے نبی خاموش ہو گئے کچھ دنوں تو بعد کچھ وقت تو بعد دو اٹھ میرے نبی کو آ گئے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس بندے نو بلا کے لے آؤ اس بندے نو بلایا گیا میرے نبی فرماتے نے دوویں اٹھ لے جا اپنے گھر دے اندر گھر لے کے دروازے تے پہنچیا دروازے تے پہنچیا دروازے تے پہنچیا حضرات بیوی نے ویکھیا گھر دے اندر مال آیا ہے آگ لگی کدو لے کے آیا ہے آگ لگا محبوب پیغمبر نے مینو دو اٹھ مال دے بھرے ہوئے دے چھڈے نے عورت آکھ لگی ضرور تو نبی دے سامنے رب دا گلا کیتا ہوئے گا ضرور تو نبی دے سامنے رب دا گلا کیتا ہوئے گا اللہ دا گلا کیتا ہوئے گا کہ اللہ نے سانو کچھ نہیں دیتا ہے سانو رب نے کچھ نہیں دیتا ہے کوئی جیتے ہوئے ہوتے ہی خوراک اس دی لکھ چکا رب جو برات اس دی
پانیاں دے وچ چیزاں بے شمار جے پانیاں دے وچ چیزاں بے شمار جے مچھی ڈڈی کمے وچ کئی سی سار جے وڈے وڈے مچھ واندے چھالا مار دے او وچے روزی کھاندے نے او دن رات دی کوئی جتھے ہووے اوتھے ہی خوراک اس دی لکھ چکا رب جو برات اس دی اڑدیاں پرندیاں نو باز کھاندے جے کیڑے تے پتنگے ہور جانور جے اونا نہیں بنائے بڑولے گھر جے او تازی روزی کھاندے تے ہلاوندے پار جے کیویں روزی ویکھو اس کائنات دی کوئی جتھے ہووے اوتھے ہی خوراک اس دی لکھ چکا رب جو برات اس دی ماشاءاللہ میرے پیارے دوست آگے نے انشاءاللہ مفصل بیان انہاں دا ہوئے گا اپنے فضل تے کرم دے نال مولا ساڈے اگلے معاف قصور کر دے اگے واسطے نیکیاں کرن بدلے سانو زندگی بھر مجبور کر دے ایسا متبع سنت بنا سانو اسوہ حسنہ نو ساڈا منشور کر دے اے اخیر تے ایوئی دعا میری اے قبول تو بل ضرور کر دے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین